خبردار، ہوشیار، تہاڈے نمبر راہیں کوئی وی بندہ تہاڈا واٹس ایپ اکاؤنٹ ہیک کر سکدا اے۔ مونٹاج۔ تازہ ترین ریسرچ وچ ایہہ گل ثابت ہوئی اے کہ کوئی وی ہیکر تہاڈا واٹس ایپ اکاؤنٹ مکمل طور تے بند کروا سکدا اے۔ ایہہ سب کجھ کیویں ممکن اے، ایہدی تفصیل وچ جان توں پہلاں تسیں پنجابی دے سب توں وڈے میڈیا گروپ بھلیکھا ٹی وی نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔ ہن تہانوں اوہ طریقہ دسنے آں جیہدے نال کسے دا وی واٹس ایپ اکاؤنٹ ہیک ہو سکدا اے۔ کسے نویں موبائل تے واٹس ایپ انسٹال کرن توں بعد جدوں نمبر دتا جاندا اے، اوتھے کسے دا وی نمبر دتا جا سکدا اے۔ فیر ٹو سٹیپ ویریفیکیشن لئی چھ ہندسیاں تے مشتمل واٹس ایپ انتظامیہ ولوں اک کوڈ موصول ہوندا اے۔ جے کسے ہیکر نے کسے ہور the number دتا ہووے تے فیر اوہ کوڈ موصول نہیں ہوندا تے نہ ہی اس نمبر دی تصدیق ہو سکدی اے۔ ایتھوں ہی شروع ہوندا اے اصل تماشا۔ کوئی وی ہیکر بار بار غلط کوڈ پا کے جدوں لاگ ان ہون دی کوشش کردا اے تے فیر واٹس ایپ انتظامیہ ولوں اس نمبر تے موجود اکاؤنٹ اگلے 12 گھنٹیاں واسطے بند کر دتا جاندا اے تے اصل بندے نوں پتہ ہی نہیں چلدا کہ اوہدا اکاؤنٹ بند کیوں کر دتا گیا اے۔ فیر ہیکر اپنے ای میل راہیں واٹس ایپ انتظامیہ نوں میل کر کے ایہہ کہہ سکدا اے کہ اوہ نمبر میرا ہی اے، پر کیونکہ میرا موبائل گواچ گیا اے یا چوری ہو گیا اے، لہٰذا میرا اکاؤنٹ بند کر دتا جاوے۔ ایسے طرح اوہ ہیکر تہاڈے واٹس ایپ اکاؤنٹ نوں اپنے ای میل راہیں اپنے نمبر تے شفٹ وی کروا سکدا اے۔ سیکیورٹی ٹیسٹ دے ماہرین تجربے توں بعد حاصل ہون والے انہاں نتیجیاں اتے پریشان سن، پریشان نیں تے دوجے پاسے واٹس ایپ انتظامیہ وی فی الحال ایس مسئلے دے حل واسطے ہتھ پیر مار رہی اے، پر حال دی گھڑی تک ایس مسئلے دا کوئی پکا حل نہیں مل سکیا۔